السلام علیکم۔ سیانے کہندے آ وی جے ڈالر ودھے تاں پٹرول ودھدا، تے جے ڈالر گھٹے پٹرول تاں وی ودھدا۔ وی ساڈے ملک چ تسیں دیکھو، میں ایتھے آیا دبئی دے وچ، یقین رب تے کریں، نہ ایتھے کوئی مکی، کماد، کوئی فصل نہیں ایتھے۔ ایتھے سمجھ نہیں آندی وی ایہناں نے کیہڑی گل چ ترقی کیتی۔ ایتھے موسم چج دا کوئی نہیں۔ ساڈے اوتھے ایڈے ایڈے فروٹ، موسمی سبزیاں جیہڑیاں، کوئی پھلاں، کوئی فصلاں رنگ برنگیاں، اینے قسم دے اوتھے موسم آ۔ تے دکھ آندا یار، رونا آندا دیکھ کے، یقین رب تے کریں وی ایتھے صرف آہ بلڈنگاں بنا کے اگے نکل گئے۔ ساڈے نا 76 سالاں دے وچ اسیں اوہناں بندیاں نوں چودھری بنایا ہے وی جنہاں نوں چودھرا دا ہی نہیں پتا، جنہاں نوں اکانومی دا پتا ہی نہیں ہے، اوہ آ کے ایتھے کری جاندے۔ وی اوہ کیہنوں پچھن جاندے آ، ایہہ گیڑے ماردے آ وی کنے روپئیے ودھا دئیے تے کنے۔ ایہہ تاں اوہ حساب آ وی کوئی نا کوئی نائی سیگا تے اوہ پرانا نائی سی کسے بادشاہ دا، پرانا سیپی والا، 20 سال ہو گئے۔ اوہ بادشاہ نال شیپ کراندا سی، نال کوئی حکومت چلاندا سی۔ اوہ نائی کہندا، جی ایہہ کم تاں میں وی سارا جان گیا، وی مینوں وی وزیر مشیر لاؤ۔ اوہ کہندا، اچھا چلو، کہندا چیک کر لیندے آں۔ اوہنے اوہنوں گھلیا وی جا، جا کے دیکھ کے آ وی بندرگاہ تے کوئی جہاز آیا۔ نائی گیا، کہندا جی آہو کھلوتا، اک گیڑا مار کے آ۔ اوہنوں کہندا وی اوہدے چ کی لدیا؟ فیر دوئے گیڑے آ کے دسدا، کہندا جی کنک لدی۔ فیر اوہنوں پچھدا جے بندے کنے کو، فیر ٹر پیا۔ اوہ کہندا گل سن، ایتھے کھلو توں، میں ہنے تینوں پتا کرنا۔ پرانے مشیر نوں سدیا، اوہنے کہیا جی بندرگاہ تے کوئی جہاز آیا۔ اوہ پرانے نے آ کے سارے طریقے نال دسیا وی اینے بندے، اینا غلہ، اینے دن رکنا، اینا عملہ۔ اوہ جدوں اوہنے نائی ول دیکھیا نا، تے نائی نے نال ہی قینچی چکی، کہندا جی حکم کرو وی قلماں کیہڑیاں کیہڑیاں رکھاں۔